نہیں۔ پت اماں ہوریں بوہے چ وڑدے وڑدے فیر نکل آؤندے نیں، میں تینوں دس۔ چھوٹے گوشت دی مچھلی۔ او جتی پھڑا میری، او میرے، میں پا کے تے نکلاں۔ پت چلیے، ٹھنڈیاں نہ ہو جان۔ بھنڈیاں نال بکرے دیاں بوٹیاں۔ ایتھے آ پت، ایتھے آ، آ میرے کول آ۔ خیر ہو جے، ایہہ نیک بچیاں دی ہوندی نشانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ مولوی صاحب، کی حال ہے جناب؟ بسم اللہ جی، بسم اللہ۔ وبرکاتہ۔ ہور جی، صحت طبیعت ٹھیک ہے؟ تسی سناؤ، سب خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، دعاواں جی۔ کیویں ہونے ہو گئے؟ دادے ہوری نا فوت ہو گئے نیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ کنے وجے دفنانا؟ نہیں جی، دفنانا نہیں۔ ساڑنا؟ او نہیں جی، ہاں۔ جنازہ ہو گیا اوہناں دا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے کلاں دا ختم؟ نہیں جی، کلاں دا ختم نہیں، نہیں۔ 10ویں دا؟ او نہیں جی، 10ویں دا ختم ہے۔ 40ویں دا؟ نہیں جی، نہیں، 40ویں دا ختم وی نہیں۔ تے مینوں صرف سنیہا دین آئے ہو؟ او نہیں، دراصل نا اوہناں دا سالانہ ختم جے۔ اچھا، سالانہ ختم۔ ہاں جی، سالانہ ختم جے۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ اچھے بچیاں دی ایہو ہی ہوندی ہے جی، بچیاں دا پچھوں کارِ ثواب واسطے پچھوں ختم دوانا چاہیدا۔ جی۔ تے قاریاں دی خدمت کرنی چاہیدی ہے، جیہڑے نیک لوک نیں اوہناں دی خدمت کرنی چاہیدی۔ آمین۔ ویکھو نا جی، جو تسی ایتھے دیو گے اوہناں تک پہنچے گا، ضرور پہنچے گا۔ جی، جی، انشاءاللہ۔ تے اپنا تہاڈا جیہڑا ختم ہے، ہاں جی۔ اوہ کنے وجے آ؟ اوہ ختم جی، ہن ختم واسطے لین آیا تہانوں۔ اچھا۔ ہاں جی۔ میں تاں، ہن ختم ہے؟ ہاں جی، ہن ہی ختم ہے جی۔ پروہنے کنے کو آئے؟ پروہنے جی 60 کو جی ہونے نیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تے زمیندار نیں یا کوئی کاروباری بزنس مین؟ جی، ماڑے جیہے بندے آں سر۔ اچھا۔ ہاں جی۔ خیر ہو جے تہاڈی۔ کی پکایا کی ہے؟ او ماشاءاللہ جی، ایڈی ایڈی موٹی دال لیاندی ہے جناب، اوہناں وچ ادرک کٹ کے، ہریاں مرچاں کٹ کے۔ ایڈا ایڈا موٹا قیمہ ہوندا بچیا؟ ایہہ دال ایڈی ایڈی موٹی میں پہلی واری سنی، ہتھ دا قیمہ ہوندا، دوجا قیمہ مشین دا ہوندا۔ ہاں جی۔ سپیشل دال لیاندی مولوی صاحب، سپیشل۔ خیر ہو جے تہاڈی، کنے وجے ختم ہے؟ ختم جی ہنے ہی۔ ہاں؟ ہنے ہی جانا۔ آ مینوں اک فون آؤنا، میں گوجرانوالے جانا تاریخ تے، اک بندے دے نا اوتھے گواہی دینی، پت توں چل گھر، میں آ جانا، تیرے لئی دعا کر چھڈاں گا، ہاں؟ نہیں، ختم کون پڑھے گا مولوی صاحب؟ اللہ خیر کرے، ختم میں پڑھ کے تینوں پھوک مار دیاں گا پت، پہنچ جائے گی۔ نہ جی، آہ کی گل ہوئی مولوی صاحب؟ خیر ہو جائے، جاؤ جا کے نائی کولوں دواؤ جنے کو دال پکوائی جے۔ خیر، ایڈی ایڈی موٹی کیہڑی دال ہوندی؟ چلو شاباش اے اوہناں میں، چلو اٹھو۔ بڑی کراڑی دال۔ پت ٹائم نہ ضائع کرو، ٹائم نہ ضائع کرو، چلو شاباش۔ اچھا جی۔ کراڑی دال ایتھے، چلو کھاؤ چل کے، ونڈو رشتے داراں چ، اوتھے محلے چ ونڈ دے ساریاں نوں۔ کھا بیٹھے اسی تہاڈے گھروں دالاں۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قاری صاحب، ٹھیک ہو تسی؟ الحمدللہ۔ ماشاءاللہ، اللہ۔ تسی سناؤ، خیریت ہے، ٹھیک ہو؟ کیویں آنے ہو گئے جناب؟ شکر ہے قاری صاحب، والدہ صاحبہ دا نا ختم ہیگا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ختم؟ ماشاءاللہ، بڑے سوہنے۔ سبحان اللہ، تے اور فوت ہو گئے؟ جی، 1 سال بعد اوہناں دا ختم، برسی اوہناں دی پہلی۔ نہیں، برسیاں اج کل بہت پے رہیاں جی۔ آ ہن اجے اک منڈے نوں میں کہیا توں چل، میں آؤنا۔ تے کی پکایا کی پت؟ قاری صاحب، ماشاءاللہ، بڑے شوقین سن کھان پین دے۔ ہاں، نہیں، نہیں۔ کیا کہنے، بوٹی چھوٹی بکرے دی۔ آہا، سبحان اللہ۔ اماں ہوری شوقین سن۔ الحمدللہ۔ آہا ہا، چھوٹی بوٹی بکرے دی۔ کٹیا پورا بکرا کیتا جے۔ سبحان اللہ، پورا۔ ایڈی ایڈی بوٹی کیتی اے۔ آہا ہا ہا ہا۔ پکا کے، ہاں، ہاں۔ اتے ادرک زبردست، نال پھلیاں روٹیاں، ماشاءاللہ۔ تیری خیر ہو جائے پت، آہستہ تھوڑا جیہا کر لے ہن۔ اچھا، اچھا، چھوٹیاں بوٹیاں، مٹن پکایا؟ اے نہیں قاری صاحب۔ تے فیر کی پکایا؟ قاری صاحب، ماشاءاللہ، اصل چ نا والدہ صاحبہ نا تھوڑا نا کمزور سن۔ اچھا، اچھا۔ گوشت نوں نا کھا کے ہضم نہیں سی ہوندا۔ نہیں، 60 توں ٹپ گئے ہونے نیں۔ ہاں جی، نہیں، بالکل۔ 60 توں بندہ ٹپ جائے، ویسے ہی کمزور ہو جاندا بچیا۔ 70 دے لگ بھگ سن۔ اچھا، اچھا۔ اوہ فیر ایہہ سی کرنا کہ چول ایڈے لمے لے سپر دے۔ آہا۔ دیسی لیا، ایڈا وڈا مرغا، ایڈا لگ اوہدا۔ تہاڈی خیر ہو جائے۔ ہائے ہائے، اوہ پکائے جے، نکھرے چول۔ ساریاں دیگاں چ اک مرغا ہی پھر گیا۔ نہیں، نہیں قاری صاحب، ہاں۔ والدہ صاحبہ واسطے، تہاڈے واسطے سپیشل۔ ہلا۔ دیسی مرغا رلا دتا جی۔ خیر ہو جائے تہاڈی، خیر ہو جائے۔ اللہ تعالیٰ جنت نصیب کرے اماں ہوراں نوں۔ ماشاءاللہ۔ جنت نصیب کرے اللہ تعالیٰ۔ اوہناں نوں ویکھنا ثواب بہت پہنچنے۔ تے مرغا تے چول پکے نیں، مرغا؟ نہیں قاری صاحب، نہیں۔ ہاں؟ قاری صاحب، نہیں۔ اصل چ نا۔ تے اماں ہوری کوئی نقشہ سمجھا گئے ہن جیہڑے ککڑ دا دسن ڈئے؟ یا اوہ کوئی ککڑ اوتھے محلے چ چھڈ گئے ہن اماں ہوری کہ ایہدا دسنا اے بس قاری صاحب۔ پکایا کی پت؟ اوہ گرمی نال یرقان سی اوہناں نوں، تے مرغا فیر کینسل ہو گیا سی۔ اماں ہوراں نوں؟ ہاں جی، مائنڈ چینج ہو گیا سی۔ اللہ تعالیٰ اوہناں نوں جنت نصیب کرے۔ ویکھو ہن اسی کی اعلیٰ ڈش پکاتی جے۔ کی؟ گوبھی گندل دا لما لما ہرا ساگ انج کٹ کے۔ گوبھی گندل دا، گندلاں دا ساگ۔ گندلاں دا ساگ۔ ہاں، میں کہیا گوبھی گندل دا کیہڑا ساگ آ؟ اچھا ہوندا، لمی لمی گندل ہوندی جی۔ نئیں ہوندی تے ساگ، ساگ ہوندا۔ ہائے ہائے، قاری صاحب گھوٹا لایا اے۔ ہاں۔ ایڈا موٹا مکھن دا پیالہ سٹیا وچ۔ ہلا۔ تڑکا موٹی دیسی توری دا لا کے رکھیا جے، آئے ہائے، نال قاری صاحب مِسیاں روٹیاں۔ ہاں، تیری خیر ہو۔ ایڈا پیالہ۔ سدھا جنت چ ماری گئے، جنت چ لے گئے، لے جنت چ۔ انشاءاللہ۔ اچھا، اگے گندلاں دا ساگ تے دیسی گھیو، دیسی گھیو وچ تڑکا لایا۔ مکھن لایا، تڑکا پا لایا، اوہ پکایا۔ قاری صاحب، نئیں، اوہ وی نئیں۔ نئیں۔ اوہ تاں ماری بوہے چ وڑدے وڑدے فیر نکل آؤندے نیں، میں تینوں دس دیاں۔ توں بھیجنا چاہندا ایں کہ نئیں بھیجنا چاہندا، مینوں دس دے۔ ہیں؟ اوہ تے گل اوہ دس مینوں، مینوں ایہہ دس کہ پکا کی بس۔ قاری صاحب، تہاڈیاں دعاواں نے جنت چ ٹر جانا، مینوں لگدا تسی گئی لے، گئی لے اماں، گئی لے، توں بس پکائی دس کہ اماں گئی لے۔ قاری صاحب، بھنڈی بڑے شوق نال کھاندے سن۔ اماں دی۔ لیڈی فنگر، ایڈی ایڈی چیچی جیہی بھنڈی۔ خیر ہو جائے۔ یقین کرو، صبح 6:30 وجے منڈی گیا جے۔ اچھا۔ اوتھوں لے کے آئے جے، انج کٹائی کیتی اے، ہاں ہاں۔ انج تڑکا لا کے۔ تندور۔ خالی خالی بھنڈیاں یا وچ کجھ پایا؟ نئیں قاری صاحب، بکرے دی بوٹیاں۔ خیر ہو جائے، گئے لے، اماں گئی، سدھی گئی جنت۔ سبحان اللہ۔ سبحان اللہ، واہ۔ قاری صاحب بڑے شوقین سن جیہڑی روٹی، تندوری روٹی، ہاں ہاں۔ میں نا اخیر ماشاءاللہ اپنے ہتھیں بناندے سن۔ تیری خیر ہو جائے۔ بنائیاں جے روٹیاں، ڈھیر لگے۔ بھنڈیاں نال بکرے دیاں بوٹیاں۔ ایتھے آ پت، ایتھے آ، آ میرے کول آ۔ خیر ہو جائے، ایہہ نیک بچیاں دی ہوندی نشانی۔ بسم اللہ۔ آ پچھوں کوئی نہ کوئی پکا کے دیندے رہندے۔ اللہ دے راہ تے دیندے رہندے۔ تے ایہہ توں نیک ایں پتر اوئے، توں جنت کمان ایں۔ تیری ماں دی وی جنت چ جانا ای تے توں وی جنت چ جانا ای، جا۔ ماشاءاللہ قاری صاحب، یقین کرے جے بڑا دل راضی تہانوں مل کے۔ ایڈی ایڈی بھنڈی دے پیس کیتے جے۔ تیری خیر ہو جے پت اوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے او پت۔ چھوٹے گوشت دی مچھلی۔ او جتی پھڑا میری، او میرے، میں پا کے تے نکلاں۔ پت چلیے، ٹھنڈیاں نہ ہو جان۔ قاری صاحب۔ اوہ پکائیاں نیں؟ نئیں قاری صاحب۔ اوہ وی نئیں پکائیاں؟ اصل چ اوہناں نوں سوٹ نئیں سن کردیاں بھنڈیاں، اوہناں نوں سہاندیاں نئیں سن، پیٹ خراب ہو جاندا سی۔ پتر سڑ کے مرنا ای توں، ویکھ لئیں۔ میری دعا ای تیرے لئی، جا ویکھ لئیں۔ ایہہ توں جیہڑا مینوں توں روٹی دے کول کھڑ کے فیر واپس لے جانا نا، ایہہ میں تینوں دس دیاں، میرے منہ چوں بددعا نکلی لگدی آ، تینوں میں دس دیاں۔ توں ایہہ نہ سمجھیں کہ میں صرف ختم ختم دینا، بددعاواں وی بہت دینا میں۔ دو دیگاں رکھیاں جی اتے۔ ہاں؟ دو دیگاں رکھیاں نیں، نائی لگا جی دو۔ گل ساری سنا لا، پتہ کی توں فیر مینوں کنڈے توں واپس لیاؤنا، مینوں نئیں تیری سمجھ آؤن ڈئی۔ دو دیگاں۔ اماں ہوراں دا ختم دوانا ای نا۔ جی الحمدللہ۔ پت جے انج فیر ٹر کے دوائیں گا تاں اتے وی اوہ پھری ٹری جانی۔ اک جگہ تے اوہنے وی ٹک کے نئیں بہنا۔ کی پکایا دو دیگاں دے وچ؟ پانی گرم رکھیا ہالی؟ نئیں نئیں، قاری صاحب، نئیں۔ میں کہیا پانی گرم کرا دے، مولوی دے گٹے توا دئیں فیر، جے کجھ نئیں کھوانا تے۔ قاری صاحب نیں، دو دیگاں، چار نائی لگے جے۔ ہاں۔ 12-12 کلو دے دیگ جے۔ ایڈی۔ اچھا، اچھا۔ میں نا تسی سن کے حیران۔ اوہدے چ پکان ڈئے کجھ یا اوہدے ٹوٹے کرن ڈئے نیں چھینی ہتھوڑے نال؟ فیر کی چار نائی لا کے کی کرن ڈئے دو دیگاں؟ ماشاءاللہ ٹھنڈی کھیر بنن ڈئی جے۔ آہا۔ ساری رات دو نائی لگے رہے جے۔ کھیر بنا کے، قاری صاحب، ایڈا لما کاجو۔ ہاں۔ اور یقین کرو جے پستہ، 1.5-1.5 انچ دا پستہ رکھ کے تے چار نائی نیں، ایڈا ایڈا لما کاجو ہونا، اودھر اودھر ای پھڑ کے وچ سٹدے ہونے نیں اک کاجو نوں، ہے نا؟ قاری صاحب، دیسی۔ لتاں باہواں توں پھڑ کے جیویں بندہ باہر سٹی دا، اس طرح دیگ چ کاجو سٹدے ہونے نیں۔ قاری صاحب، سوات توں منگایا کاجو۔ سوات توں؟ ہاں جی۔ پکا کے تے فریج دے وچ 3 دن توں پئی اے موٹی کھوئے دی کھیر۔ اچھا۔ سپیشل تہانوں راضی کرنا اے۔ خیر ہو جائے۔ اللہ خوش ہوئے گا۔ اوہ تے اوہ جیہڑے تسی اوہ کاجو تے اوہ کاہدے چ پائے، چولاں چ؟ نئیں قاری صاحب، کھیر تے رکھے نیں ماشاءاللہ۔ کھیر چ کاجو پائے۔ ہائے ہائے، اتے رکھے نیں لگا کے سوہنے۔ اچھا۔ تے کھویا میں نا تہانوں نظر آئے گا، بس ایڈی ایڈی موٹی تہہ جے کھوئے دی۔ ایہہ پتر آخری ڈش ہوندی جیہڑی توں دسن ڈیا نا۔ جی، ماشاءاللہ۔ ایہہ آخری ہوندی، پہلاں کوئی لونیاں ڈشاں دس، اوہدے توں بعد ایہہ کھوانا مینوں توں۔ قاری صاحب، ایہہ وی نئیں بنی اے۔ ایہہ وی نئیں بنیا؟ کھیر وی نئیں بنی۔ کھیر نا اصل وچ نا دند نئیں سن ہیگے، تے یکدم فوراً کھا جاندے سن تے پیٹ خراب ہو جاندا سی۔ تے ہن میری گل سنو، تسی میرے نال چلو۔ ایہہ کچھ وی نئیں پکا پت، مرن والی واقعی تیری ماں سی؟ الحمدللہ۔ تے جے تیری ماں سی تے پت کچھ پکا لے نا، کیوں نئیں پکان ڈیا؟ قاری صاحب نا ارادہ چینج کر رہیا اے۔ اچھا۔ تسی بس نا جا کے دعا شعا کرنی اوتھے۔ الحمدللہ۔ اوہ پکان دے معاملے نال ماں نوں کوئی شے سہاندی نئیں سی اے۔ تسی اللہ نوں خوش کرنا، سانوں خوش کرنا، دم با نال چلو ختم پڑھن۔ اللہ تعالیٰ تے خوش ہو ای جاندا پت۔ جی، جی۔ جیہڑا بندے ناراض ہو جاندے نا، ایہہ نئیں اوہ چھیتی خوش ہوندے۔ اللہ تعالیٰ تے خوش ہو جاندا، اوہدے اگے دو اتھرو سٹو، خوش ہو جاندا۔ اوہدے اگے تسی سجدہ کرو، خوش ہو جاندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیہڑے بندے نیں نا، ماشاءاللہ، اوہ نہیں کسے پاسے ٹکدے پت۔ اک ہانڈی نہیں پکان ڈئے اج کل کوئی وی۔ کدی کوئی گناندے نہیں، کدی کوئی گناندے نہیں۔ تسی کتے کھلو جاؤ تے میں تینوں دس دیاں، تیری ماں مری وی اے کہ نہیں؟ کاکا صاحب، 1 سال ہو گیا جے۔ تے پتر، سال توں توں ایہو ای پکائی جان ڈیا، منہ زبانی پکائی جان ڈیا۔ کجھ اوہدے تھلے اگ بال، اتے دیگ رکھ، اوہدے وچ چول پا، کوئی بوٹیاں وچ سٹ، پت کوئی پکا لے۔ جے نہیں پکانا تے جا کم کر پت، جا۔ چل شاباش۔ آؤ گے فیر؟ ہاں جی؟ آؤ گے؟ ہاں، میں آواں گا پت۔ جیویں توں ختم دوان ڈیا نا، انج میں وی آواں گا تیرے کول۔ ویکھیا نا؟ ہاں جی۔ 1.5 گھنٹہ ایتھے کھجل کر کے تے کہن ڈیا جی، آہ ایتھے مٹن اے، چھوٹی چھوٹی مٹن اے، اوہ وی نہیں پکا۔ اوہ توں دس ای نہ ایہو جیہیاں گلاں۔ منہ چ پانی آ گیا تے ہن دفع ہو گیا پراں۔ اقبال۔ ہاں جی بابا جی۔ اوہ دال والے دا پتہ کر یار، کتے اوہ وی نہ مکا پوے۔ کہندا تے ہے سی کہ کراری دال پکی اے، ہیں؟ پتہ کریے ہاں، فون کر لئیے فیر۔ آہو، اوہنوں پتہ کر لے فون کر کے۔ ہاں، فون کر کے پچھ لئیے فیر اوہنوں۔ ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایدھر آؤ، ایدھر آؤ۔ ایتھے آؤ نا، کی ہو گیا تہانوں؟ کی حال چال اے قاری صاحب، ٹھیک ہو؟ سب ودھیا، کیویں آنے ہو گئے؟ بس قاری صاحب، بڑے پریشان ساں، اپنی پریشانی تے عرض لے کے آیا تہاڈے کول۔ پتر دس کم کی اے، اسی دعا کرنی، اللہ کرم کر دے۔ ایہہ بھئی قاری صاحب، بیگم نے بڑا تنگ کیتا مینوں۔ ہاں؟ بیگم نے بڑا تنگ کیتا مینوں۔ کی کہندی بیگم؟ بیگم میرے تے شک کردی اے۔ بری گل اے نا، اس طرح شک کرنا ای نہیں چاہیدا۔ اوہ قاری صاحب، شک ایہہ کردی، اوہ کہندی اے، مینوں شک اے تیرے تے، توں دوسرا ویاہ کیتا۔ ایہہ عورتاں دی عادت ہوندی شک کرنا۔ ایہہ شک پت، گھر دے وچ شک جیہڑا نا، ایہہ لے بہندا ای بندے نوں۔ میں تینوں دس دیاں۔ بس ایہدی وجہ توں پورا گھر پریشان اے، میں وی پریشان آں، کوئی چین نہیں، سکون نہیں۔ دسو میں کی کراں؟ تہاڈے کول اپنی عرض لے کے آیا، میرا مسئلہ حل کرو، ہوئے گا مسئلہ حل؟ 3 دن ہو گئے، چاچی تیری لڑ کے گئی اے، شک کردی اوہ وی میرے تے۔ کوئی بندہ لبھے نا اس مسئلے دا حل تے مینوں وی دسیں۔ میں فیر نہ ای سمجھاں قاری صاحب؟ نہیں، نہیں، توں آیا پت، تینوں ناامید تے نہیں کرنا۔ گل کی اے کہ دس۔ قاری صاحب، ایہہ شک کردی اے کہ دوسرا ویاہ کیتا، دوسرا ویاہ کیتا۔ اوہ کہندی؟ ہاں جی۔ توں کیتا؟ تسی دسیا جے نا، کیتا ہے میں ویسے۔ اچھا۔ ہاں جی۔ آہ تے فیر اوہ جھوٹ بولدی اے۔ اوہ کہندی اے کہ توں ویاہ کیتا۔ پر اوہ شک کردی اے نا قاری صاحب، اوہنوں کی پتہ میں کیتا کہ نہیں کیتا۔ او پت، ایہہ جیہڑیاں عورتاں ہوندیاں، گھر دیاں بیویاں ہوندیاں نیں، ایہناں نوں پتہ لگ جاندا۔ خاوند توں پتہ لگ جاندا، خاوند دے آن توں، اوہدے رہن بہن توں، اوہدے گفتگو توں پتہ چل جاندا۔ ایہہ سیانیاں ہوندیاں۔ عورت دے جیہڑے سینسر لگا ہوندا، اللہ تعالیٰ نے لایا نا، جی، اوہ بندے توں 100 گنا زیادہ لگا۔ عورت سمجھ جاندی بندے نوں کہ کی مسئلہ اے، کی نہیں مسئلہ، سمجھدے نا؟ جی، جی، سمجھدے۔ ایہو جیہی گل کوئی ہووے وی تے پت گھر چ پردہ پائی دا۔ پہلے نمبر تے تینوں ویاہ کرنا ای نہیں چاہیدا۔ جے کر لیا تے فیر اوہنوں مطمئن کر، اوہنوں دس دے۔ توں چاہنا اوہدا منہ بند ہو جائے؟ ہاں جی، ہاں جی، میں چاہنا۔ دن لیا او، ساڈی دھی اے، پتر اے ساڈا، میں اوہنوں سمجھا داں گا، ٹھیک اے نا؟ چلو ٹھیک اے۔ تیرے کول 5000 روپیہ ہے؟ دے منڈے نوں ذرا، سویر دا سیوا کرن ڈیا، دے۔ پہلاں قاری صاحب کم ہوئے گا تے فیر اے نا۔ ہو جائے گا، تینوں کہیا دعا کراں گے، ہو جائے گا، دے۔ ویکھ لیا جے قاری صاحب۔ ہو جائے گا، ہو جائے گا، دے 5000 روپیہ۔ ایہہ بڑی محنتاں دی کمائی جے ساڈی قاری صاحب۔ تے صبح دا میں ایتھے بیٹھا، ختم دیاں گلاں سنا سنا ٹر کے نہیں، اک بندہ ایہہ ویکھ لیا جے، کم ہو جائے گا نا میرا؟ ہو جائے گا، ہو جائے گا، دے پت پنج۔ کم اچھا گھٹ کے کرنا؟ ہاں جی۔ اوکے، 10 کر دے۔ نہیں، نہیں، پنج پہلاں کم ہو لین دیو۔ چل، پنج تے دے نا فیر اونا کو۔ ایہہ لو جی۔ پنج دا ای کرنا؟ ہاں جی، ہاں جی، پنج والا ای کر۔ جے پنج فالتو ہو رہیا تے پت شام تک ای صلح ہو جائے تے فیر منے۔ نہیں، ہن نہیں، میں تے ہون والا اے کوئی ادھے گھنٹے والا کم۔ ادھے گھنٹے، کنے پیسے نیں سارے؟ ہور وی ہے نیں کوئی 10,000 ہور اے۔ دے، دے۔ ہو جائے گا قاری صاحب؟ پتر میں ہنے، میری دھی اے، میں آپ منا کے لیاؤندا۔ دے ایہنوں 15۔ ایہہ لو جی، ایہہ لو، چلو، چلو آؤ۔ چل آ میرے نال۔ جتی پا لو۔ کوئی نہیں پت، آ جا۔ چلو۔ اوتھوں نویں لے لاں گے۔